اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالیٰ علیہ نوں اللہ نے بڑا ہی بلند مرتبہ عطا کیتا۔ فن حدیث وچ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی مہارت دا منہ بولدا ثبوت آپ دی عظیم کتاب منیر العین ہے۔ تے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے 300 حدیثاں توں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دافع البلا ہونا ایہہ ثابت کیتا۔ 100 توں زیادہ حدیثاں اس دلیل اتے بیان فرمائیاں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام سارے نبیاں توں افضل و اعلیٰ نیں۔ رضا، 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 احمد رضا۔ رضا، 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 میرے رضا۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید المرسلین۔ اعلیٰ حضرت دی شخصیت دا اک بڑا اہم پہلو اعلیٰ حضرت بطور محدث، ایہہ اسیں اج بیان کراں گے، کیونکہ بعض لوگ صرف اعلیٰ حضرت نوں اک شاعر دے طور تے جاندے نیں یا بعض مصنف دے طور تے جاندے نیں، لیکن لوگاں نوں اعلیٰ حضرت دی سیرت دے بارے پورا پتہ ہی نہیں کہ اللہ پاک نے کنے علم ساڈے امام احمد رضا خان صاحب نوں عطا فرمائے سن۔ علم حدیث وچ کسے ہستی دے مقام تے مرتبے نوں دسن واسطے محدثین نے انہاں دے مختلف القابات اوہ ذکر کیتے ہوندے نیں، مثلاً حافظ، حجت، مسند وغیرہ۔ اچھا، جدوں کسے دے انتہائی وڈے درجے نوں ظاہر کرنا ہوندا ہے تے فیر علماء اس واسطے امیر المومنین فی الحدیث دا لقب ذکر کردے نیں۔ بزرگاں وچوں کئی ایسے محدثین گزرے نیں جنہاں نوں اس لقب نال پکاریا گیا ہے۔ امیر المومنین فی الحدیث دا معنی کہ اوہ ہستی جیہڑی اپنے زمانے دے سارے علماء وچوں اس علم وچ سب توں اچا درجہ رکھدی ہووے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ جس طرح ہور کئی علماں وچ اپنی مثال آپ ہی نیں، یعنی اس دور وچ اور اج تک کوئی ایسا نہیں ملیا کہ جیہنے اس علم وچ اعلیٰ حضرت توں اچا درجہ پا لیا ہووے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالیٰ علیہ نوں اللہ نے بڑا ہی بلند مرتبہ عطا کیتا۔ آپ دے زمانے دے عظیم عالم، 40 سال تک درس حدیث دین والے شیخ المحدثین علامہ وصی احمد سورتی رحمۃ اللہ علیہ، انہاں نے اعلیٰ حضرت نوں امیر المومنین فی الحدیث دا لقب دتا تے فیر علماء نے اس لقب نوں اختیار کیتا اعلیٰ حضرت واسطے۔ 100 توں زیادہ کتاباں لکھن والے عظیم محدث حضرت علامہ حافظ سید عبدالحی رحمۃ اللہ علیہ، انہاں نے اپنی جیہڑی مشہور کتاب انہاں دی فہرس الفہارس، اوہدے وچ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالیٰ علیہ دے ایہہ القابات ذکر کیتے نیں: الفقیہ، المسند، الصوفی، الشہاب۔ فن حدیث وچ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی مہارت دا منہ بولدا ثبوت آپ دی عظیم کتاب منیر العین ہے۔ اس کتاب نوں اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے صرف 29 سال دی عمر وچ تحریر فرمایا سی، یعنی آپ دی عمر صرف 29 سال سی۔ اعلیٰ حضرت دی اس کتاب دا عربی ترجمہ ہویا فیر، اور مصر اور شام دے اس وقت دے علماء نے اس کتاب نوں ویکھیا تے بڑے متاثر ہوئے تے انہاں نے اپنے تاثرات ایہدے تے تحریر کیتے۔ اک واری محدث سورتی رحمۃ اللہ علیہ نے مدرسۃ الحدیث دی بنیاد رکھی تے ملک دے بڑے بڑے علماء نوں دعوت دتی۔ اعلیٰ حضرت نے علم حدیث دے موضوع تے 3 گھنٹے بیان فرمایا۔ علماء دے مجمع وچ علم حدیث دے اتے مہارت نوں ویکھ کے علماء انے متاثر ہوئے۔ اک واری اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نوں پچھیا گیا کہ حضور، تسیں حدیث دیاں کنیاں کتاباں پڑھیاں نیں؟ تے اعلیٰ حضرت نے کچھ کتاباں دے نام گنوانا شروع کیتے تے فیر فرمایا کہ علم حدیث دیاں 50 توں زیادہ کتاباں میرے درس و تدریس وچ رہیاں نیں۔ اچھا، ہن تہانوں لگ رہیا ہوئے گا کہ 50 کتاباں تے اک نارمل گل ہے۔ اچھا، انہاں کتاباں دی اگر ڈیٹیل وچ جائیے تو 50 دا مطلب ہزاراں صفحے اور لکھاں حدیثاں نیں۔ ان 50واں وچوں صرف 20 کتاباں دیاں جلداں دے کچھ صفحے 29,903 بندے نیں۔ اچھا، کل حدیثاں دی تعداد جیہڑی ہے اوہ تقریباً 134,811 ہے، صرف 20 کتاباں چوں۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نے 1000 توں زیادہ کتاباں لکھیاں نیں۔ 350 کتاباں، یعنی 350 کتاباں الگ کر کے ایہدے تے تھوڑی ریسرچ کیتی اے کہ اوہناں وچ حدیثاں نوں جیہڑا ذکر کیتا اعلیٰ حضرت نے، تے تقریباً 10,000 دے قریب حدیثاں بن جاندیاں نیں، جیہڑیاں ایہناں کتاباں وچ اعلیٰ حضرت نے بیان کیتیاں نیں۔ اور حدیث دیاں 400 توں زیادہ کتاباں چوں اوہ حدیثاں لئیاں گئیاں، جیہڑیاں 10,000 حدیثاں ایہہ 350 کتاباں چ بیان ہوئیاں نیں۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی کتاباں پڑھن توں بعد آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ دے اس علم اتے مہارت دا پتہ لگدا اے۔ اعلیٰ حضرت نوں سجدہ تعظیمی دے بارے سوال ہویا کہ سجدہ تعظیمی ساڈی شریعت وچ جائز اے کہ نہیں؟ تے اعلیٰ حضرت نے 40 حدیثاں اس فتوے وچ اپنے حوالے دے طور تے، ثبوت دے طور تے بیان کیتیاں تے ثابت کیتا کہ سجدہ تعظیمی حرام اے۔ اچھا، کسے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں دافع البلا کہن دے بارے کہیا جی شرک اے، تے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے 300 حدیثاں توں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دافع البلا ہونا ایہہ ثابت کیتا۔ 300 حدیثاں ایس گل دی دلیل دے اتے، ثبوت دے اتے بیان کر کے پوری کتاب لکھ دتی۔ اچھا، فیر اعلیٰ حضرت نوں کسے نے کہیا جی کہ لوک کہندے نیں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم افضل الانبیاء تسی کہندے ہو، تے ایہدے تے کی دلیل اے؟ اعلیٰ حضرت نے 100 توں زیادہ حدیثاں اس دلیل اتے بیان فرمائیاں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام سارے نبیاں توں افضل و اعلیٰ نیں۔ فرشتیاں نوں کیویں پیدا کیتا گیا، ایہناں دی پیدائش کیویں ہوئی، اعلیٰ حضرت نے 24 حدیثاں اس تے جمع کر کے پوری اس دی وضاحت کیتی۔ اچھا، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شفاعت دے موضوع تے 40 حدیثاں اعلیٰ حضرت نے ذکر فرمائیاں۔ اچھا، داڑھی دی اہمیت تے 56 حدیثاں اعلیٰ حضرت نے بیان کیتیاں۔ والدین دے حقوق، ایہدے اتے 91 حدیثاں اعلیٰ حضرت نے بیان کیتیاں۔ اچھا، تصویر اعلیٰ حضرت نے اس دے ناجائز ہون تے 27 حدیثاں ذکر کیتیاں نیں۔ اس طرح ہر ٹاپک تے، ہر موضوع تے اعلیٰ حضرت نے علم حدیث توں بہت زیادہ جیہڑا نا فائدہ حاصل کیتا اور لوگاں تک حدیث دا علم پہنچایا۔ فیر فن حدیث تے، حدیث دے راویاں تے، فیر اعلیٰ حضرت نے اس تے بڑی تفصیلی گفتگو کیتی اے۔ انگوٹھے چمن دا جیہڑا آپ دا بیان اے نا، اس دے اندر اعلیٰ حضرت نے فن حدیث تے علم حدیث تے اسماء الرجال، اس موضوع تے اتنے دلائل اور اتنا کلام کیتا اے کہ علماء اس توں فائدہ حاصل کردے نیں۔ تے اعلیٰ حضرت نے جیہڑیاں بہت ساریاں حدیثاں اپنے فتویاں دے اندر، اپنی کتاباں دے اندر ذکر کیتیاں نیں۔ اوہ کہیا گیا نا کہ علم میں بحر رواں احمد رضا خاں قادری، دین میں گوہر فشاں احمد رضا خاں قادری۔ تیرا علم و فضل، شان و شوکت و جاہ و حشم، شش جہت پر ہے عیاں احمد رضا خاں قادری۔ کہ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دے اک شاگرد سن، حضرت علامہ سید ظفر الدین بہاری رحمۃ اللہ علیہ۔ فقہ حنفی دے مسائل دے دلائل تے آپ نے کتاب لکھی اے صحیح البہاری۔ تے اس کتاب دے وچ صرف اک جلد کم و بیش 10,000 حدیثاں تے مشتمل اے۔ اس دے مقدمہ، یعنی شروع دے وچ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے حدیث دے جیہڑے فائدے، یعنی جیہڑے ایہدے تے نکات بیان کیتے نیں، اوہناں نوں ذکر کرن توں بعد ارشاد فرمایا، اے میرے سردار تے شیخ دے علماں دے سمندر وچوں اک وڈے سمندر دی چھوٹی جیہی نہر اے۔ اللہ پاک امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دے علم حدیث دی برکت سانوں وی عطا کرے۔ اگلی قسط وچ اعلیٰ حضرت دی سیرت دا اک نواں پہلو لے کے فیر آواں گے۔ اودوں تک اجازت دیو۔ اللہ تہاڈا تے ساڈا حامی و ناصر ہووے۔